جنہ حیدر نو مشکل کشا سمجھنا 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 اسا انہاں نو اپنا بیڑا سمجھنا علی مولا علی مولا علی مولا علی مولا کیا بات ہے کیا بات ہے علی جنہ حیدر نو مشکل کشا سمجھنا ہے اساں انہاں نو اپنا بولو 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 جنہ نہیں سمجھنا لک کے نہیں پنجاب دا بہت بڑا جلسہ حلالیاں دا مجمع ہے بندہ ارباں پتی ہوئے نا تے زمین تے بیٹھ کے ذکر سونے اور دلوں ملنگے کیونکہ ابو تراب دا حیا کیتس ابو تراب نال پیار کیتس زمین تے بیٹھ کے مولا دا ذکر پہ سن جنہ حیدر نو مشکل کشا سمجھنا ہے اساں انہاں نو اپنا جنہ نہیں سمجھنا ممبر محمد تے پیادا بھاوے درد آمن بھاوے بھول دے بھاوے بھج دے آمن بھاوے اٹھ دے آمن بھاوے درد آمن بھاوے اٹھ دے آمن بھاوے بھج دے آمن بھاوے اٹھ دے آمن جنہ چھایاں نو اپنے دیا سمجھنا جنہ پاکاں نو اپنے دیا سمجھنا جنہ شہیداں نو اپنے دیا سمجھنا اساں انہاں نو حد تو برا سمجھنا بہت سونا پہ سن دیو مولوی چلا کی کریں دائے جو شیعہ علی نو خدا منن نہیں شیعہ پڑھے لکھے لوگ ہیں شیعہ اس توحید دے قائل ہیں جندہ سجدہ حسین دی اماں کرے جندہ سجدہ حسین دا بابا کرے جندہ سجدہ حسین دا نانا کرے جندہ سجدہ حسین آپ کرے جنہ حیدر نو مشکل کشا سمجھنا ہے اساں انہاں نو اپنا بھیڑا سمجھنا ہے مولوی چلا کی پہ کردہ ممبر محمد تے پیادا ملا جادے گڑا ورد چارے لنا جنگی گلے ملنگا تے فتوے گلا تو ساجیو دوڑے بچڑے جیون جنہ حیدر نو مشکل کشا سمجھنا ہے اساں انہاں نو اپنا بڑا سمجھنا ہے ملا شاہ دے گھڑا ورد چارے لنا جنگی گلے ملنگا تے فتوے گلا ملا شاہ دے گھڑا ورد چارے لنا جنگی گلے ملنگا تے فتوے گلا ساڈی توبہ اساں کیوں خدا سمجھنا ہے ساڈی توبہ اساں کیوں خدا سمجھنا ہے نہ خدا تو جدا سمجھنا ہے